فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ کائنات دی رہنمائی واسطے بڑے بڑے راہبر، بڑے بڑے رہنما، بڑے بڑے امام، بڑے بڑے پیشوا تشریف لے آئے ہیں، لیکن یاد رکھو اللہ نے کسے امام دی زندگی نو، کسے پیر دی زندگی نو، کسے فقیہ دی زندگی نو کائنات دے لوکاں واسطے نمونہ نہیں بنایا۔ کیوں؟ اس واسطے ہو سکتا ہے کسی دے بچپنے چ عیب ہون، کسی دی جوانی چ عیب ہون، کسی دا عمر دا آخری حصہ عیباں چ ہوئے، کسی دا ظاہر کچھ ہوئے باطن کچھ ہوئے۔ اللہ نے کسی دی زندگی نو کائنات دے لوکاں واسطے نمونہ نہیں بنایا۔ اگر نمونہ بنایا تو صرف محمد رسول اللہ، ایک باری پھر آکھو صلی اللہ علیہ وسلم دی زندگی نو کائنات دے لوکاں واسطے بہترین نمونہ بنایا۔ کیوں؟ اس واسطے کہ آمنہ دا لال ایک ایسا ہے جدا بچپنا بھی پاک، جدی جوانی بھی، اور بولو جدا بچپنا بھی پاک، جدی جوانی بھی پاک، جدی عمر دا آخری حصہ بھی پاک۔ میرے نبی دے بچپنے وال کوئی انگل کھڑی نہیں کر سکتا، میرے نبی دی جوانی وال کوئی انگل کھڑی نہیں کر سکتا، میرے نبی دے عمر دے آخری حصے وال کوئی انگل کھڑی نہیں کر سکتا۔ اس واسطے اللہ نے ساری کائنات دے لوکاں واسطے کسے دی زندگی نو بہترین نمونہ بنایا تے محمد رسول اللہ دی زندگی نو بنایا ہے، اور اعلان کیتا ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ فرمایا میرا پیغمبر تواڈے واسطے بہترین نمونہ ہے۔ اور یاد رکھو بڑے بڑے راہبر آئے نے، بڑے بڑے رہنما آئے نے، بڑے بڑے امام آئے نے، بڑے بڑے پیشوا آئے نے۔ لوگوں میری بات غور نہ سن لو، کسے امام دی تابعداری اندر اللہ اپنا محبوب بنان دا اعلان نہیں کرتا، کسے پیر دی تابعداری اندر اللہ اپنا محبوب بنان دا اعلان نہیں کرتا، کسے فقیر دی تابعداری اندر اللہ اپنا محبوب بنان دا اعلان نہیں کرتا۔ اگر اللہ اپنا محبوب بنان دا اعلان کرتا ہے صرف آمنہ دے لال دی تابعداری کرتا ہے، اللہ گناہاں دی معافی دا اعلان کرتا ہے صرف آمنہ دے لال دی تابعداری کرتا ہے۔ ساڈی اہل حدیثاں دی مجبوری ہے، اسی چاہتے ہیں اللہ سانو اپنا محبوب بنا لے، اسی چاہتے ہیں اللہ ساڈے زندگی دے گناہاں نو معاف کر دے۔ اس واسطے اسی ساری کائنات دے رہبر تے رہنما چھڈ کے آمنہ دے لال نو اپنا رہبر تے رہنما بنایا ہے۔ اللہ اعلان کرا کا کر رہے ہیں قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ فرمایا میرے سونے اعلان کر دے جے تسی اللہ دے محبوب بننا چاہتے ہو
پھر میں محمد دے تابعدار بن جاؤ، اللہ تانوں اپنا محبوب بنا لے گا۔ اے نہیں آکھیا جے اللہ دے محبوب بننا چاہتے ہو امام ابو حنیفہ دے تابعدار بن جاؤ، امام مالک دے تابعدار بن جاؤ، امام احمد بن حنبل دے تابعدار بن جاؤ، پیر عبد القادر جیلانی رحمہ اللہ دے تابعدار بن جاؤ، میں اپنا محبوب بنا لانا۔ اعلان کیتا میرے سونیا اعلان کر دے جے اللہ دے محبوب بننا چاہتے ہو فتابعونی یحببکم اللہ، پھر میں محمد دے تابعدار بن جاؤ، اللہ تانوں اپنا محبوب بنا لے گا۔ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، جس ویلے میں محمد دے تابعدار بن جاؤ گے اللہ تواڈے زندگی دے گناہاں نوں معاف کر دے گا۔ اسی چاہنے ہاں اللہ دے محبوب بن جائیے، اسی چاہنے ہاں اللہ ساڈے زندگی دے گناہاں نوں معاف کر دے، اس واسطے اسی ساری کائنات دے رہبر تے رہنما چھڑ دیتے نے، آمنہ دے لال نوں اپنا رہبر تے رہنما بنا لیا ہے۔ او کائنات دے لوگوں یاد رکھو، میری کوئی بندہ کسی دے پیچھے لگ جائے او دا اعلیٰ شان ویکھ کے کوئی کسی دے پیچھے لگ جائے او دا اعلیٰ حسن ویکھ کے وہ کسی دے پیچھے لگ جائے او دا اعلیٰ اخلاق ویکھ کے وہ کسی دے پیچھے لگ جائے او دا اعلیٰ کردار ویکھ کے وہ کسی دے پیچھے لگ جائے او دی اعلیٰ عدالت ویکھ کے وہ کسی دے پیچھے لگ جائے او دی اعلیٰ عبادت ویکھ کے وہ کسی دے پیچھے لگ جائے او دی اعلیٰ شجاعت ویکھ کے او کائنات دے لوگوں اگر اعلیٰ شان ویکھ کے کسی دے پیچھے لگنا دے پھر بھی آمنہ دے لال دا حق بندا ہے، اعلیٰ اخلاق ویکھ کے کسی دے پیچھے لگنا دے پھر بھی آمنہ دے لال دا حق بندا ہے، اعلیٰ صورت ویکھ کے کسی دے پیچھے لگنا دے پھر بھی آمنہ دے لال دا حق بندا ہے، اعلیٰ حسن ویکھ کے کسی دے پیچھے لگنا دے پھر بھی آمنہ دے لال دا حق بندا ہے، اعلیٰ عدالت ویکھ کے کسی دے پیچھے لگنا دے پھر بھی آمنہ دے لال دا حق بندا ہے، اعلیٰ شجاعت ویکھ کے کسی دے پیچھے لگنا دے پھر بھی آمنہ دے لال دا حق بندا ہے، اعلیٰ سخاوت ویکھ کے کسی دے پیچھے لگنا دے پھر بھی آمنہ دے لال دا حق بندا ہے۔ آمنہ دا لال ایک ایسا ہے، میں آمنہ دے لال لوں جیڑے موڑ سے دیکھو گے میرا نبی محمد ساری کائنات چو اعلیٰ عرفہ نظر آئے گا۔ اے آمنہ دے لالو جیڑے موڑ سے دیکھو میرا نبی عقیدہ ایک پاسے، صلحاء ایک پاسے، شہداء ایک پاسے، نوری ایک پاسے، ناری ایک پاسے، خاکی ایک پاسے، ستے زمینہ ایک پاسے، ستے آسمان ایک پاسے، 14 دے 14 طبق ایک پاسے، آمنہ دا لال ایک پاسے۔ ساری کائنات مل کے بھی میرے نبی محمد دی شان دا مقابلہ کر سکتی، او پر لوکاں دا مطالعہ ساڈے بارے صحیح نہیں۔ اے گستاخ نے نعوذ باللہ، اے نبی نو وڈے بھرا جنہ سمجھ رہے نے استغفر اللہ، اے گستاخی ساڈے نال لگی ہے، اینو کھلیا کر کے چھڑ دو، لوکاں دے کناں کوٹھے ٹپ دی جائے گی جتھے وہابی دا گھر آ گیا نال لگ جائے گی، اے ساڈے نال لگی، اے گستاخ نے۔ لوگوں یاد رکھو، میں دی مثال ایویں دینا ہونا، ایک تھان دے 5-7 انے کٹھے ہوئے سن، ایک ہاتھی آ گیا، وہ کدی ہاتھی ویکھیا جے؟ رولا پیا گیا ہاتھی آ گیا، لوکی ہاتھی ویکھن واسطے دوڑے تے انے کہن لگے اسی بھی ہاتھی ویکھنا، سانوں بھی بخاؤ۔ کسی نے کہا تسی انے ہو ہاتھی کیویں ویکھو گے؟ اگے ساڈا ہاتھی لوا دیو، ساڈا ہاتھی لوا دیو۔ ایک انے نو پھڑیا، او دا ہاتھ ہاتھی دی سونڈ نو پواتا، حافظ جی آ ہاتھی یہ ویکھ لیا، اگے ویکھ لیا چلو پچھا ہٹ جاؤ۔ دوجے انے نو پھڑیا، او دا ہاتھ لت نو پواتا، حافظ جی آ ہاتھی یہ ویکھ لیا، اگے ویکھ لیا چلو پچھا ہٹ جاؤ۔ تیجے انے نو بلایا، او دا ہاتھ کان نو پواتا، حافظ جی آ ہاتھی یہ ویکھ لیا، اگے ویکھ لیا چلو پچھا ہٹ جاؤ۔ چوتھے انے نو بلایا، او دا ہاتھ کانڈ نو پواتا، حافظ جی آ ہاتھی یہ ویکھ لیا، اگے ویکھ لیا چلو پچھا ہٹ جاؤ۔
ہن پہلے انے نو پوچھیا جنوں سونڈ پڑائی سی حافظ جی ہاتھی کہو جہا ہوندا ہے؟ آندا ہاتھی ایک پیپ جہا ہوندا ہے، ہاتھی ایک پیپ جہا ہوندا ہے۔ جنوں کن پڑا سی انہوں پوچھیا حافظ جی ہاتھی کہو جہا ہوندا ہے؟ آندا ہاتھی ایک چھج جہا ہوندا ہے۔ جنوں لت پڑائی سی انہوں پوچھیا حافظ جی ہاتھی کہو جہا ہوندا ہے؟ آندا ہاتھی ایک تھم ہوندا ہے۔ تو جنوں کنڈ پڑائی سی انہوں پوچھیا حافظ جی ہاتھی کہو جہا ہوندا ہے؟ کہ ہاتھی ایک پہاڑ ہوندا ہے۔ اور جویں انیاں نوں ہاتھی دا پتہ نہیں لگا ایویں انیاں نوں وہابی دا پتہ نہیں لگا۔ اے نبی دی شان نہیں مندے، اے مقام نہیں مندے۔ لوگو میرا تے میری جماعت دا عقیدہ ہے ساری کائنات مل کے بھی آمنہ دے لال دی شان دا مقابلہ نہیں کر سکتی۔ نعرہ تکبیر، کوئی نبی بھی میرے نبی دی شان دا مقابلہ کر سکدا؟ او کائنات دے لوگو کوئی نبی آیا ایک گروہ والا آیا، ایک جماعت والا آیا، ایک بستی والا آیا، ایک شہر والا آیا۔ کائنات دے لوگو میرے نبی محمد دی باری آئی سونیا تو ایک شہر وال نہیں، ایک بستی وال نہیں، ایک مقام وال نہیں، بلکہ اعلان کر یا ایھا الناس انی رسول اللہ علیکم جمیعا۔ اے لوگو میں ساری کائنات دے لوکاں وال نبی بنا کے بھیجیا گیا۔ کوئی مشرق چ رہندا، کوئی مغرب چ رہندا، شمال چ رہندا، جنوب چ رہندا، لیندے رہندا، چڑھدے رہندا، کائنات دے کونے کونے تے جتھے تک انسانیت وسدی ہے میں انہاں ساریاں میں رب دا رسول بنا کے بھیجیا گیا۔ دوجے مقام تک کی فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا۔ میرے سونیا اسی تینوں سارے جہان دے لوکاں وال بشیر بنا کے کلیا، نذیر بنا کے کلیا۔ اور توجہ ادھر، بشیر بنا کے کلیا، نذیر اور بولو نذیر بنا کے کلیا۔ پھر مینوں کہن دیو بشیر بنے آئے نذیر بنے آمنہ دا لال ساڈا پیر بنے گونج پہ جائے، گونج پہ جائے۔ بشیر بنے آئے نذیر بنے آمنہ دا لال ساڈا پیر بنے سونیا حلیمہ تے آئیاں کڑیاں رحمتاں نے او دے کار لائیاں چڑیاں شیماں دے او ویر دا او ویر بنیا آمنہ دا لال ساڈا پیر مل کے پڑھو مل کے آمنہ دا لال ساڈا پیر بنیا بشیر بنیا اے نذیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا چہرے اتے آقا جدو چادر تان دا چہرے اتے آقا جدو چادر تان دا یا ایوہ المزمل اللہ فرماندا آیات قرآنی دی تفسیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا بشیر بنیا نذیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا فتح مکہ ہویا کافر گھبرام دے فتح مکہ ہویا کافر گھبرام دے معافی دا اعلان آقا فرمام دے مہربان بدر منیر بنیا آمنہ دا لال ساڈا جیدہ نہیں نہ وہ نام بولے پھر بشیر بنے آوے
نذیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا فتح مکہ ہویا کافر گھبراوندے معافی دا اعلان آقا فرماوندے مہربان بدر منیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا او جس دن حشر دا دہاڑا ہوے گا جس دن حشر دا دہاڑا ہوے گا رب نفسی ہر کوئی منہ پکارے گا شاف معاشر امت لئی دلگیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا بشیر بنیا نذیر بنیا آمنہ دا لال ساڈا پیر بنیا وما رسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا میرے سونیا اتی تینوں ساری کائنات دے لوکاں وال بشیر بنا کے کلیا نذیر بنا کے کلیا او کائنات دے لوگو آمنہ دے لال دی ایسی شان ہے اللہ اپنے پیغمبر دی شان بیان کر دیا ہویا چمکدا سورج کیا رہا ہے چمکدا اب بولو چمکدا سورج کیا رہا ہے اللہ اعلان کی کر رہے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا فرمایا میرا نبی چمکدا سورج ہے بولو چمکدا اور لوگوں سورج چمکیا ہوئے تھے موم بتیاں دی لوڑ رہندی سورج چمکیا ہوئے تھے دیویاں دی لوڑ رہندی سورج چمکیا ہوئے تھے لالٹیناں دی لوڑ رہندی سورج چمکیا ہوئے تھے بلباں تے ٹیوباں دی لوڑ رہندی او کائنات دیو لوگوں دنیا دا آفتاب چمکدا ہے ہنیرے مک جاندے نے آفتاب نبوت چمکیا کفر دے ہنیرے چھٹ گئے آفتاب نبوت چمکیا کفر دے ہنیرے چھٹ گئے آفتاب نبوت چمکیا شرک دے ہنیرے چھٹ گئے آفتاب نبوت چمکیا جہالت دے ہنیرے چھٹ گئے آفتاب نبوت کبھی چمکیا غار ہرا اندر آفتاب نبوت کبھی چمکیا غار ثور اندر آفتاب نبوت کبھی چمکیا بدر دیاں وادیاں اندر آفتاب نبوت کبھی چمکیا احدیاں کاٹیاں اندر آفتاب نبوت کبھی چمکیا ابو بکر اتے کبھی چمکیا عمر اتے کبھی چمکیا عثمان اتے کبھی چمکیا علی اتے رضوان اللہ علیہم اجمعین میں کہنا آفتاب نبوت ابو بکر تے چمکیا انہوں صدیق بنایا عمر تے چمکیا انہوں فاروق بنایا عثمان تے چمکیا ذوالنورین بنایا علی تے چمکیا حیدر کرار بنایا عبیدہ تے چمکیا امین الامت بنایا بلال تے چمکیا مؤذن رسول بنایا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اے دل چوندا صفت کرا اس پیر دی انگلی ہے یارو جی دی چن چیر دی دل چوندا صفت کرا اس پیر دی انگلی ہے یارو جی دی چن چیر دی ایڈا سونا سونا نبی با کمال سی دنیا تے مل دی نہ کوئی مثال سی او 14ویں دے چن پاویں لکھاں ہونے کا ایک پاسے نبی پاک جے کھلون کا روشنی چناں دی پاویں ہووے ہون نو کدی بھی نہیں پہنچ دی نبی دے سون نو جان قربان کرا اس شان تو شان نہیں بیان ہوندا انسان تو او ساتو جیدہ چنگیاں جو بے زبان سن نبی پاک سونے نو لیندیاں پہچان سن اور مسجد نبوی چ تھم ہوندا سی نبی پاک او دے نال جا کھلوندے سی نبی پاک جدو خطبہ سنام دے او
اس تھمے نال سی ٹولا مندے ایک دن نبی نے ممبر بنوا لیا مسجد نبوی چ رکھوا لیا او ممبر تے بہن نو جہویاں تیاریاں رو پیا سی تھما چیخاں اچھی ماریاں نبی دی جدائی پارو رویا تھم سی اے لکڑی دے تھم نو اے لگا غم سی کہ ہن نبی پاک میرے کول نہیں کھلونا اس پارو تھمے نو سی پیا رونا کہندے اصحاب تھما پکا پیار دا دفن اسا کیتا رہیا چیخا مار دا وداعیاً الاللہ بإذنہ وسراجا منیرا میرا نبی چمکدا سورج ہے بولو چمکدا او کائنات دیو لوگو آفتاب نبوت دی روشنی پھیل گئی ہے مشرق اندر مغرب اندر شمال اندر جنوب اندر لنگے بھی چڑھدے بھی کائنات دے کونے کونے سے آفتاب نبوت دی روشنی پھیل گئی ہے پھیل دی جا رہی ہے قیامت تک پھیل دی جائے گی آفتاب نبوت دی روشنی دے ہوندیاں امامات پیراں دیاں محبتیاں دی روشنی دی کوئی لوڑ نہیں یا آنکھوں کہ آفتاب نبوت دی روشنی ختم ہو گئی ہے ہورا روشنیاں دی لوڑ پہ گئی ہے وہ کائنات جو لوگوں آفتاب نبوت دی روشنی پھیل دی جا رہی ہے قیامت تک پھیل دی جائے گی کیونکہ رب دا قرآن موجود ہے نبی محمد دا فرمان موجود ہے سانو ہورا روشنیاں دی لوڑ ہے او کائنات دیو لوگو آلہ شان وے کے کسے دے پیچھے لگنا دے میرے نبی محمد دا حق بندہ ہے کیونکہ میرا تے میری جماعت دا عقیدہ ہے ساری کائنات ہے اولیاء مل کے اتقیاء مل کے صلحاء مل کے شہداء مل کے نوری مل کے ناری مل کے خاکی مل کے ستے زمینہ مل کے ستے آسمان مل کے 14 دے 14 طبق مل کے بھی آمنہ دے لال دی شان دا مقابلہ نہیں کر سکتے دسو میرے نبی محمد نو چھڑیا کیوں ہے ہوراں دا دامن پھڑیا کیوں ہے کی کمی سی میرے نبی اندر جدی عمر دیا قسمہ خدا کھاندا ہے کی کمی سی کیوں چھڑیا آمنہ دے لال نو لوگو یاد رکھو مارے جاؤ گے جیوے آمنہ دے لال دا شان ساری کائنات چو آلہ ایوے میرے نبی محمد دا فرمان بھی ساری کائنات چو آلہ ہے فرمان بھی ساری کائنات چو جیڑا اس نبی دے پیچھے لگ جائے وہ کامیاب ہے جیڑا اس نبی دے پیچھے لگ جائے وہ کامیاب ہے کامیاب ہو نہیں جنہوں میں کامیاب آکھا کامیاب ہو نہیں جنہوں مولانا یوسف پسوری کامیاب آکھن کامیاب ہو نہیں جنہوں مولانا ارشد کامیاب آکھن کامیاب ہوئے جنہوں رب دا قرآن کامیاب آکھے نبی دا فرمان کامیاب آکھے رب دا قرآن سمجھو الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت علیہم فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم فرمایا او لوگ کامیاب نے جڑے نبی امی دے تابعدار اور رب دا قرآن سچا کہ نہیں او کامیاب نے او نبی جدا تذکرہ تورات اندر بھی ہے جدا تذکرہ انجیل اندر بھی ہے آمنہ دے لال دا تذکرہ تورات اندر بھی ہے تے بولو انجیل اندر بھی بات غور نہ سننا ایک یہودیاں دا بچہ میرے نبی محمد دی بڑی خدمت کرتا چند دن گزر گئے وہ نہ آیا
میں قربان جاواں میرے نبی محمد پتہ لین انہاں دے گھٹ ٹر گئے، پتہ لین انہاں دے گھٹ ٹر گئے، ویکھیا وہ بچہ بڑا بیمار ہے تے موت دے قریب پہنچیا تے او دا باپ تورات دا عالم ہے، او کول تورات پڑھ رہا ہے جویں اسی اپنے مرن والے کو سورہ یاسین پڑھنے ہاں، او تورات پڑھ رہا ہے۔ آمنہ دے لال نے پوچھیا بات غور نہ سنو، میں تینوں قسم دے کے پوچھنا اے تورات اندر میں محمد دا ذکر ہے کہ نہیں؟ اس عالم نے نفی نہ سر ہلایا کہ تیرا تذکرہ تورات موجود نہیں، سر ہلایا۔ وہ بیمار بچے نے اکھاں پٹیاں، آندا میں اس بات دی گواہی دینا اللہ دے سوا کوئی معبود نہیں، میں اس بات دی گواہی دینا محمد تسی اللہ دے سچے رسول ہو اور تہاڈا تذکرہ تورات اندر موجود ہے، تہاڈا تذکرہ تورات اندر۔ اینی گل آکھی بچے دی روح پرواز کر گئی، بچے دی روح پرواز کر گئی۔ آمنہ دے لال اتھو اٹھے تے خوشی نہ پڑھ دینے الحمدللہ الذی انقذہ من النار، ساریاں تعریفاں اس اللہ دیاں نے جسے بچے رو جہنم دی اگ تو بچا لیا ہے۔ نبی دا پھیرا پہ گیا، رحمتاں ہو گئیاں، جہنم دی اگ تو بچ گیا۔ لوگوں اس نبی دا تذکرہ تورات اندر بھی ہے، انجیل اندر بھی ہے، فرمایا جنہاں اس نبی دی پیار بھی کرے گا اولئک هم المفلحون، اے لوگ کامیاب نے، اے لوگ معلوم ہویا رب دے قرآن تو پتہ لگا کامیاب صرف او ہے جڑا نبی محمد دا تابعدار ہے۔ لوگوں اج آمنہ دے لالو چھڑیا ہوراں نو اپنا رہبر تے رہنما بنایا، کسے نے کسے امام نو، کسے نے کسے امام نو، کسے نے کسے پیر نو۔ اور کائنات کے لوگوں بات غور نہ سن لو، قیامت والے دن پچھتاؤ گے جنہ آمنہ دے لال دے دامن نو چھڈ کے ہوراں دے دامن نو پھڑیا جہنم دی اگ دے گوتے ملن گے، پھر افسوس کرو گے ہائے رب دے قرآن دے پیچھے لگ جاندے، نبی محمد دے فرمان دے پیچھے لگ جاندے۔ قیامت نو پچھتاوا لگنا جے بات غور نہ سن لو، اللہ اعلان کر رہے نے جنہ لوکاں نے آمنہ دے لال نو چھڈیا، ہوراں نو رحمت تے رہنما بنایا، ساری کائنات دے مولویاں دی بات غلط ہو سکتی ہے، رب دا قرآن غلط ہو سکدا۔ وجوہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول ربنا انا اطعنا سادتنا وکبراءنا فاضلونا السبیل۔ اللہ فرماندے نے جس دن انہاں لوکاں دے چہرے جہنم دی اگ چ الٹے پلٹے جان گے، یقولون پھر آکھن گے کہ یا لیتنا ہائے افسوس اطعنا اللہ وَأَطَعْنَا الرَّسُولَ، کاش اسی اللہ دی اطاعت کر لیندے، او دے رسول دی اطاعت کر لیندے، اج جہنم دی اگ دا پالن نہ پاندے، جہنم دی اگ دے گوتے کھا کے کی آکھن گے اِنَّا أَطَعْنَا سَادَتَنَا وَكُبَرَانَا، آکھن گے اسی اطاعت کیتی اپنیاں سیداں دی، اپنیاں بولو سید دی سین سلام۔ لوگوں سوچو، یاد رکھو، میرا تے میری جماعت دا عقیدہ سن لو، سید دا بیٹا ہوئے آمنہ دے لال دے چنڈے نو گرائے، اسی اودیاں ہتھاں نو کر دینا اپنا فرض منصبی سمجھنے آ، چمار دا بیٹا ہوئے میرے نبی محمد دے چنڈے نو بلند کرے، اسی اودی پیراں دی خاک نو اپنی اکھاں دا سرما بناؤن تیار ہاں۔ کی پچھتائے گا؟ اطعنا اللہ۔ لوگوں جو بات بیان کر رہے ہیں، حق بیان کر رہے ہیں،
قیامت نو پچھتاوا لگے گا اطان اللہ و اطان الرسول زور میرا لگن دیا تو نعرہ پسروی دا وجن دیا تاری مرضی ہے نا ماشاءاللہ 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 قیامت نو پچھتاوا لگنا بات توجہ نہ سنو جہنم دی اگ دے گوٹے کھا کے پھر کہنا اطان اللہ و اطان الرسول جہنم دی اگ دے گوتے کھا کے عقل آئی تے پھر کی آئی پہلو سوچو سمجھو انہوں کو واقعہ یاد آیا ساڑھے فیصلہ واج نا ایک برات آئی برات مولوی صاحب نے منڈے نو پوچھیا فلانے دی بیٹی میں تے نکاح دینا قبول ہے منڈا نہ بولیا بات غور نہ سنو منڈا چپ کیتا رہا مولوی صاحب نے پھر پوچھیا وہ فلانے دی بیٹی میں تے نکاح دینا قبول ہے وہ پھر نہ بولیا مولوی صاحب نے پھر پوچھیا وہ پھر نہ بولیا سارا سٹیج بھریا تے مولوی کہندا بولدا کیوں نہیں کہندا پہلو کڑی والیاں کو سکوٹر لینا تے پھر قبول کرنی پہلو سکوٹر لینا پھر قبول کرنی پری مجلس سے بچی دا باپ پریشان ہو کے آندا آ 60,000 دا چیک لے لے تے گڈی بعد چ کڈا لئی تے ہن قبول کر لے آندا نہیں پہلو ایتھے چابی لینی ہے پھر قبول کرنا بڑا نے ترلا پایا پر وہ نہ منیا آکھیا نہیں پہلو میں چابی لانی ہے پھر قبول کرنا جس ویلے یہ بات ہوئی نا تے کافی دیر بحث ہوندی رہی تے اگوں اندروں بچی دی ماں باہر آئی مولوی جی کی گل ہے اندر کیوں نہیں آئے تے بچی دا باپ کہندا ہے بیگم آ منڈا پھڈا پا کے بیٹھا ہے آندا پہلو سکوٹر لینا پھر قبول کرنی ہے تے میں انہوں 60,000 دا چیک بھی دیتا ہے تے اے پھر بھی نہیں ماندا پیا آندا چابی پہلو لینی ہے پھر قبول کرنا اس بی بی نے برسرے ممبر ہاتھ جوڑے پترا چیک لے لیا تے ذلیل نہ کر تے قبول کر لے آندا نہیں پہلو چابی لینی ہے پھر قبول کرنا ترلا پھر پایا وہ نہ منیا بی بی نو غصہ آ گیا انہیں اڈی والا سلیپر لا لیا تے 5-7 پھاڑ پھاڑ ٹھوکیاں کہنا مجھے قبول ہے جتیاں کھا کے کہنا مینو وہ جتیاں کھا کے مننے تے کی مننے ہن رب دے قرآن تے یقین کر لو رب دا قرآن سچ ہے قیامت والے دن جہنم دی اگ دے گوتے کھا کے آکھو گے اتانا یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اتانا اللہ و اتانا الرسول ربنا انا اتانا سادتنا وکبرانا فاضلونا السبیل پھر پچھتانا کاش میں اطاعت کر لینا اللہ دی او دے رسول دی پھر آکھے گا اسی اطاعت کیتی اپنی سیداں دی اپنی سرداراں دی انہاں سانو سیدھے راہ تو گمراہ کر دیتا او کائنات دے لوگو سیدھا راہ رب دے قرآن والا سیدھا راہ نبی محمد دے فرمان والا آمنان دا لال صراط مستقیم تے وے سانو سارے نو چاہیدا ہے اللہ دے پیغمبر دی تابعداری اختیار کریے تا صراط مستقیم تے ہاں یاد رکھو اللہ اعلان فرما رہے ہیں یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم میرا نبی محمد صراط مستقیم تے جے لوگوں جے صراط مستقیم تے چلنا چاہتے ہو ساری کائنات دے رہبر تے رہنما چھڈ کے نبی محمد نو اپنا رہبر تے رہنما بنا لو
مومنان دے لال نو جو رہبر تے رہنما بنا لاؤ گے صراط مستقیم تے چل پاؤ گے صراط مستقیم تے چل جاؤ گے اللہ تواڈے واسطے جنت دے دروازے کھول لے گا اللہ تو دعا ہے اللہ عظمت مصطفیٰ سمجھ کے آمنہ دے لال دا سچا تابعدار بنائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین